پہلیاں داستانہ قرآن پاک وچ موجود نے. اے جڑی میں قرآن پاک کی آیا مبارکہ تھوڑی خدمت تلاوت کی تھی، یہ سادہ جا ترجمہ اللہ کریم فرماتے ہیں قال لهم نبیہم، انہاں دے نبی نے آکھیا، لہم قال لہم ان سے کہا، نبیہم ان کے نبی نے، انہاں دے نبی نے آکھیا، ان آیت ملک ہی بلا شبہ او دی حکومت او دے اقتدار دی نشانی یہ ہوئے گی ان یاتیکم التابوت، تواڈے کول ایک صندوق آئے گا، تابوت آئے گا، ان یاتیکم تواڈے کول ایک تابوت آئے گا، ایک صندوق آئے گا، ایک بخش آئے گا، فیہ سکینۃ من ربکم، او جڑا صندوق ہونا ہے تے جڑا تابوت ہونا ہے، فیہ سکینۃ من ربکم، او صندوق وچ تواڈے رب والوں سکینہ ہوئے گا، فیہ سکینۃ او دے وچ سکینہ ہونا ہے. سکینہ دا ترجمہ جڑا مختلف مفسرین نے جڑے یہ معنی کیتے نے، وہ میں تاں لفظ سکینہ دا ترجمہ سکینہ ہی کیتا ہے، یہ معنی کچھ مختلف نے. کچھ نے آخیا کہ سکینہ دا مصدر ہے سکون، سکنا، سکونت، سکون، یہ لفظ سکینہ تے سکنا عربی زبان کہنے میں ٹھہر جانا. سکونت رہائش نو بھی سکونت تاں کہندے نے کہ بندہ اتنے ٹھہریا ہوندا ہے. سکنا دا معنی ٹھہر جانا. یہ سکینۃ فیہ سکینۃ من ربکم، او جڑا بخش ہونا ہے، جڑا تواڈے کول ایک صندوق ہونا ہے، او دے وچ تواڈے لئی تواڈے رب والوں ٹھہراؤ ہوئے گا، ٹھہراؤ. سکینۃ دا معنی جے سکن کیتا جائے تے سکن کہندے نے ٹھہر جانا، قائم ہو جانا. اے جڑے تواڈے دل متزلزل ہوئے نے تے جڑے تسی گھبرے ہوئے ہو تے جڑے تسی ترٹھے ہو تے جڑے تسی بکھرے ہو، او سکون جدو صندوق آئے گا تواڈے بکھرے ہوئے دل جمع ہو جان گے، ٹھہراؤ مل جائے گا، تانوں سکون دی دولت مل جائے گی. انہاں دے نبی نے انہاں نو آکھیا، قال لهم نبیہم ان آیت ملک ہی، او دی حکومت دی نشانی ہے. یہ ہوں میں دساں گا او دی تو مراد کی ہے. پورا ایک واقعہ قرآن پاک دا جڑا میں عرض کرنا ہے تہاڈی خدمت. او جڑا میں بادشاہ بنایا ہے، او دی حکومت دی نشانی یہ ہے کہ تواڈے کول رب والوں ایک صندوق آنا ہے، ایک بخش ہونا ہے، تابوت ہونا ہے. اس تابوت وچ فیہ سکینۃ من ربکم، او میرا صندوق نہیں، تواڈے رب والوں سکون ہونا ہے. او صندوق سکون قلب ہونا ہے، اطمینان قلب ہونا ہے. ایک تے سکینہ سکون ہوئے گا، تواڈے دلاں دا ٹھہراؤ، اطمینان قلب، سکون قلب او دے وچ. وَبَقِيَّةٌ مِمَّا تَرَكَ آلُ موسیٰ، نرا او سکون نہیں، او دے وچ موسیٰ دی اولاد تے آل موسیٰ دیاں چھڈیاں ہوئیاں کچھ چیزاں بھی ہونیاں صندوق وچ. آل موسیٰ و آل داؤد، آل ہارون، آل موسیٰ تے آل ہارون دیاں چھڈیاں ہوئیاں کچھ چیزاں ہونیاں نے. تے صندوق جڑا ہے تواڈے واسطے سکون قلب ہونا ہے، تواڈے واسطے اطمینان قلب ہونا ہے. تے وچ چونکہ نبیاں دے متروکہ چیزاں ہونیاں نے تے صندوق آنا انجے تحملہ الملائکہ، او صندوق جدے وچ تواڈے لئی اطمینان قلب ہونا ہے. تے موسیٰ علیہ السلام تے
ہارون علیہ السلام دیاں چھڈیاں چیزاں ہونیاں نے تاملہ الملائکہ، اس صندوق نو رب دے فرشتے چک کے لے آؤں گے، ملائکہ لے کے آؤں گے۔ اے نشانی ہوگی بادشاہ دی کہ تہاڈے کول صندوق آنا ہے تے آل موسیٰ تے آل ہارون انہاں دیاں وچ کوئی نشانیاں ہونیاں نے، فرشتیاں انہوں چکیا ہونا ہے۔ ان فی ذالک آیۃ لکم ان کنتم مؤمنین، جے ایمان رکھدے ہو تے ایس صندوق دے آن وچ تے اے دے صندوق دی علامت جے، اللہ دی نشانی جے تے پکی گل جے ہن ایمان تو پھسلے ہو نا تے گل تے قائم اے جڑا تھوڑا جہا ترجمہ ہن دا سیاق و سباق میں تھوڑی خدمت وچ عرض کرنا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نے بنی اسرائیل نو عزت اور وقار کی زندگی عطا فرمائی۔ سیدنا موسیٰ علیہ السلام نے بنی اسرائیلیاں نو فرعون دے جبر و تشدد کو نجات عطا فرمائی، فرعون دے ظلماں تے ستماں کو بچا کے اللہ تعالیٰ دے نبی نے اپنے بنی اسرائیلیاں نو آغوش رحمت وچ لے لیا، انہاں نو امان ملی، انہاں نو آزادی ملی، فرعون دے ظلم کو بچے، بیگارہ کو بچے تے آزادی دا ساہ ہونا دیا۔ اس امت نے نبی دے زیر سایہ زندگی گزاری، زندگی گزارن دے بعد حضرت موسیٰ علیہ السلام دا وصال ہویا، کچھ دیر دے بعد جناب یوشع علیہ السلام اللہ دے نبی بن کے آئے، یوشع دے بعد ابن یوحنا تشریف لے آئے، لگاتار کچھ پیغمبر دنیا میں آئے تھے۔ اے بنی اسرائیلی نسل در نسل توحید دے پیغام نو چھڑ چکے سن، توحید دے رستے تو ہٹ چکے سن تے نبیاں آ کے اپنے اپنے زمانے وچ بڑی کوشش کی تھی، لیکن یہ قوم رہے راست تے نہ آئی۔ پھر اللہ تعالیٰ جس لئے اس قوم تے ناراض ہویا تے ناراض ہون دیاں دو صورتاں ہوئیاں، ایک اللہ تعالیٰ نے انہاں وچوں بادشاہت بھی اٹھا لئی تے اللہ پاک نے انہاں وچوں نبوت بھی اٹھا لی، نبیاں دا آن دا سلسلہ بھی بند ہو گیا تے بادشاہت ختم ہو گئی۔ ظالم ایک بادشاہ قوم عمالقہ دے بادشاہ نے انہاں تے چڑھائی کیتی، بنی اسرائیلیاں تے انہاں تے قبضہ کیتا، انہاں تے تسلط کر کے انہاں نو غلام بنا لیا، بیگار لین لگ پیا، ظلم تے ستم کرن لگ پیا۔ ہن اے بنی اسرائیلی نا قدرے جنہاں وچ نسل در نسل نبی آندے رہے، ہن نبیوں بغیر تے بادشاہوں بغیر بکھر کے رہ گئے۔ کوئی جناب دریائے اردن دے اس کنارے تے ظلم سہ رہا ہے، کوئی مصر دی زمین وچ ظلم سہ رہا ہے، جتھے جتھے بنی اسرائیلی سن ظلم و ستم دا نشانہ بنن لگ پے۔ سجنا جدو یہو جہا اوکھا وقت آ جائے نا تے ادو پھر اللہ دے نبی یاد آئے، یہاں تے جدو مصیبت پی گئی نا یہاں کے مار ہوئے جنہ چر اللہ دے نبی ساڈے وچ موجود رہے نے رب دیا رحمت کر رہے ہیں، نبی اٹھ کے گئے نے اسی ذلت اور نکبت کا شکار ہو گئے۔ پھر ایک قوم دنے راتی نالے تے قومی عمالقہ دی پھینٹی کھاندے سن، نالے بیگار کردے سن تے نالے کلیاں جدو بہنا نے جتھے چار بنی اسرائیلیاں نے تے رل کے کوئی دعا کرنی، یا اللہ کوئی سانو نبی عطا فرما، یا اللہ سانو کوئی نبی عطا فرما، ہر ویلے نبی دی دعا منگنی۔ اور تفسیراں وچ آوندا ہے کہ خاندان نبوت جڑا حضرت لاوی تو چلا آ رہا سی، یعقوب دے دو بیٹے یہودا اور لاوی، یہودا دی اولاد وچوں بادشاہ پیدا ہوندے سن تے لاوی دی اولاد وچوں لگاتار نبی پیدا ہوندے سن، اسے خاندان وچوں۔ لاوی دے خاندان وچ ایک عورت جدا تعلق خاندان نبوت نال سی، وہ حاملہ سی، خاندان نبوت دی پوشیدہ ایک عورت حاملہ سن۔ اور تفسیراں وچ آوندا ہے بنی اسرائیل دیاں بہناں تے سجدے وچ دیکھ کے آکھنا یا اللہ خاندان نبوت دی ایکو ہی خاتون نے تے حاملہ نے، مولا دعاواں کدوں سننیاں نہیں، یا اللہ اے جڑا بچہ پیدا ہونا ہے کرم کر دے تے نبی پیدا فرما، بس اے لگے دعاواں منگن۔ سجنا جدو سینو تے مصیبت پوے نا تے ادو پھر خدا دا نبی یاد تے دعا کر اللہ یہ نوبت
نوبت ہی نہ آئے، خدا مصیبت پین تو پہلا سانو نبی دی یاد اللہ نصیب فرمائے۔ اچھا وہ دعا کرتے ہیں مولا نبی عطا فرما، نبی عطا فرما۔ پوری امت کہتی ہے مولا اسی پہ آبرو ہو کے رہ گیا، نہ کوئی بچ نبی ہے نہ کوئی بادشاہ ہے۔ اور جے بادشاہ ہوندا فوجاں ترتیب دے کے قوم امالکا نال جنگ کردا تے دشمن دے ظلم تو نجات دیتا، تے جے ساڈے وچ کوئی نبی ہوندا نبی دعا کردا، نبی دی دعا دا صدقہ رب سالماں کولوں نجات عطا فرماندا۔ یا اللہ نبی عطا فرما، نبی عطا فرما۔ اٹھدیاں ڈردیاں او بنی اسرائیلیے بس دعا ہی کوئی، یا اللہ کو نبی عطا۔ مولا ساڈی مثال تے اس ریوڑ دی جدا راکھا ہی کوئی نہ ہو، اسی او بھیڈاں واں جنہاں دا چرواہا کوئی نہیں، جنہاں دا نگہبان کوئی نہیں۔ مولا نبی عطا فرما۔ ادھر اے دعاواں تے خانوادہ نبوت دی او خاتون جڑیاں حاملہ سن وہ بھی سجدے وچ سر سٹ کے کہندیاں نے مولا پوری امت دیاں نگاہاں میرے اوتے لگیاں ہوئیاں نے، میں خاندان نبوت دی چشم و چراغ ہاں، میں لاوی دے خاندان دے وچ ویائی ہوئی آئی ہاں، پوری امت دیاں نگاہاں میرے ول لگیاں نے، مولا کرم فرما تے مینوں پتر عطا فرما۔ وہ دعا مانگی چلو پتر ملے گا کہ پھر نبوت کی توقع بھی ہو سکتی ہے، تے جے دھی پیدا ہو گئی تے سوال ہی نہیں پیدا ہوگا کہ دھی نبی ہوئی۔ 1,24,000 پیغمبراں چ ایک عورت نبی نہیں ہوئی، لہذا ماں دی دعا دا مرکز سی بیٹا تے امت دیاں دعاواں دا مرکز سی یا اللہ نبی عطا فرما۔ ماں دعا کردی مولا بیٹا دے، امت کہندی مولا نبی دے۔ اللہ پاک نے جدو کرم کیتا اس عورت کو خدا تعالی نے جڑا بچہ عطا فرمایا وہ ماتا نہیں سی، نرینا اولاد سی، بیٹا عطا فرمایا، بیٹا عطا فرمایا۔ تے ماں نے چونکہ پتر دی دعا منگی سی تے ماں نے خوش ہو کے جدو پتر ویکھیا نا تے ماں نے آسمان ول منہ کر کے آکھیا اشموئیل اشموئیل، دونوں تلفظ نے اشموئیل اشموئیل، یہ دونوں عبرانی کے تلفظ نے۔ اشموئیل دا معنی ہے رب نے سن لئی، رب نے سن لئی۔ واہ مولا رب نے اشموئیل اشموئیل تے اشموئیل دونوں تلفظ عبرانی لفظ ہے۔ واہ مولا سن لیا، ربا سن لیا، پتر دیتا اشموئیل، ایلی ایلی اشمو، سن لیا ہی ربا سن لیا ہی، نالے ڈگی سجدے وچ تے نال کہندی اشموئیل، یا اللہ سن لیا، او دا نام ہی پی گیا اشموئیل جڑا کثرت استعمال دا بن گیا شموئیل۔ شموئیل عبرانی وچ شموئیل، عبرانی وچ اشموئیل یا اشموئیل، تے عربی زبان وچ شموئیل تے انگریزی وچ کہندے نے سیمپل، اور انگریزوں دے تسی نام بھی سنے ہونے سیمپل، سیمپل دا معنی ہے شموئیل، اشموئیل۔ اے اشموئیل سن جڑے پیدا ہوئے تے ماں نے جدو آکھیا نا اشموئیل ربا سن لیا تے فطرت نے مسکرا کے آکھیا اے نبی دی مائے جیڑا لفظ تیرے منہوں نکلیا قیامت تک اسی دا نام اشموئیل رکھنا پیدا ہو گئے۔ اچھا ماں نے تو پتر منگیا سی، امت نے نبی منگیا سی، وہ جس لئے بالغ ہوئے نا اشموئیل سیانے ہوئے تے بڑے صادق تے بڑے صالح تے بڑے کمگو تے متین تے معاشرے وچ نکھرے نکھرے تے ممتاز نظر آتے ہیں۔ ماں نے ویکھیا کہ امت نبی بھی مانگتی سی، میں رب کو پتر منگیا، رب نے مینوں پتر دیتا ہے تے ممکن ہے امت کی دعا بھی قبول ہو جائے، یہ میرا پتر لوگوں سے رلتا ہی نہیں، یہ تنہائی پسند، یہ کم گو، یہ متین تے سنجیدہ عام نوجوانوں تو ہٹ کے وے ماں دے دل وچ اللہ نے پایا کہ بیت المقدس دے راہب کو اینو بطور امانت رکھ دے تے بیت المقدس دے راہب نے جدو پادری صاحب نے اسماعیل نوں ویکھیا تے انہیں آکھیا بچے دی ماں اگر تو پسند کرے تے اینو میں اپنا منہ بولیا بیٹا نہ بنا لواں، یہ مینوں چنگا لگا، مینوں اپنا پتر بت بننا بنانا چاہنا،
اسماعیل دی ماں نے آخیا تسی اللہ والے ہو, نیک بندے ہو, میرے لیے اور اس سے زیادہ خوشی دی گل کہڑی, میرے اینو تسی پتر بنا دو. اسماعیل بیٹے بن گئے, متمنا بن گئے, بیت المقدس کے راہب دے متمنا بن گئے. اسماعیل جڑا پہلا ہی ممتاز ہے, عام لوکاں وچ ملدا جلدا نہیں, کم گو سنجیدہ, بولدا تے دھیمے لبو لبو لہجے نال, جھوٹ کبھی نہیں بولدا, دل کسے دا نہیں دکھاندا. پورے معاشرے وچ ایک حسین نوجوان دی حیثیت نال تسلیم کیتا جاندا ہے. اے جدوں بیت المقدس دے ماحول وچ آیا تے راہب دی کفالت وچ آیا, دنے راتی جس لئے اسماعیل نے ذکر الہی ویکھیا, رب دے ذکر دے ماحول وچ اسماعیل جدوں پروان چڑھے تے صادق القول نے جذبہ خدمت ہے, پتہ ہے کہ میرا منہ بولیا باپ ہے, میں منہ بولیا بیٹا وا, انہیں مینوں اپنا بیٹا بنایا ہے. راتی پادری سو جاندا ہے, جدوں پنڈت سو جاندا ہے, اسماعیل ساری رات اپنے منہ بولے باپ دیاں پیراں وچ کھلوتے رہندے نے. میرے دوست, یہ نے علامات جڑیاں نمایاں عام انسان وچ خوبیاں نہیں ہوندیاں, جڑا اللہ 94 بندیاں چ خوبیاں پیدا فرما دے. ساری رات منہ بولے باپ دیا قدماں وچ, تے جے نیند آندی ہے تے بیت المقدس کے تھم نال انج لگ کے اسماعیل ایسا بیٹھ جاندے. نیند آندی بیٹھیاں بیٹھیاں کوئی نیند کر لیندے نے. مقصد جاگن دا اے وے کہ اے جڑے بزرگ لیٹے نے جنہاں مینوں بیٹا بنایا ہے, ہو سکتا ہے راتی انہاں نوں پانی دی ضرورت ہوئے, انہاں حاجت بول و براز واسطے جانا ہوئے, یا میری خدمت کی ضرورت پیش آئے تو میں ہمہ وقت انہاں دی خدمت کی ہاتھ لینا چاہیے. بس اس نیت نال ہم نہ لا کے جوان جس لے ہوئے, جس لے سن بلوغت تے آئے, اور روایات بھی چاہتا ہے کہ جنہوں کہتے ہیں کہ مس پھٹی حضرت اسماعیل کی, تے ریش مقدس دے وال جدو ظاہر ہوئے تے بالکل ان فوانے شباب ہے, این جوانی دا عالم ہے, تینے تھام نال آپ ٹیک لا کے بیٹھے تے ادھی رات کا وقت تے نیند آ گئی, تے تھام نال بیٹھے بیٹھے آپ کا سر مبارک ہے تھام نال لگا, تے آواز آئی اسماعیل, اسماعیل صاحب سنو. اسماعیل اٹھے تے او جڑے سن انہاں دے منہ بولے باپ جا کے کہندے نے جناب تساں مینوں آواز دیتی ہے, سرکار کوئی حکم؟ انہاں کہ بیٹا میں تے تینوں نہیں بلایا, جا پتر جا کے سو جا. اسماعیل دوبارہ اس تھم نال آ کے بیٹھے, تھوڑی دیر بعد پھر نیند آ گئی, پھر آواز آئی اسماعیل, اسماعیل صاحب گل سنو. اٹھے اسماعیل پھر جاتے ہیں, حضور تو مینوں بلایا ہے؟ میں نہیں بیٹا میں تو نہیں بلایا, جا جا کے آرام کر. تیسری باری ہم نہ لا ایسا بیٹھے ہوئے نے, پھر آواز آئی اسماعیل. مڑ اسماعیل اٹھے نے, اٹھ کے چار چفیرے ویکھیا, منہ بولے باپ انہاں دیاں اکھاں بند نے, جہدے والوں سوچتے نہیں شاید نہ بلایا, وہ تے گہری نیند ستے ہوئے نے. تے بیت المقدس دیاں کنڈاں وچوں بار بار آواز آؤندی اسماعیل. کلم کلے اسماعیل ان ڈردے نے, یہ آواز کدھروں آ رہی ہے؟ آواز آ رہی ہے بولن والا نظر نہیں آ رہا, میں جہاں خادم بن کے بیٹھا ہوں تے ستے ہوئے نے, یہ مسجد دیاں کنڈاں پئیاں بول دیاں نے, آواز آ رہی ہے بولن والا نہیں آیا. پھر اٹھ کے ارادہ کیتا کہ میں انہوں نے جا کے پوچھا کہ مینوں تساں خواب وچ شاید بلایا ہے. جس نے آپ ارادہ کرن لگے تے روایات وچ آوندا ہے اچانک او پہ کے وہی جڑا غار حرا وچ محمد عربی دی بارگاہ وچ آیا سی. او پہ کے وہی آیا, پہ کے وہی آیا, طائر سدرا آیا, نور والا, شانہ والا, جلال والا. ایک پاسے اسماعیل کھلوتے ہوئے نے, سامنے جبریل کھلوتے ہوئے نے. جبریل تے اسماعیل دونوں بالمشافہ. اسماعیل کہنے مینوں تسی بار بار آواز دے کے کیوں بلا رہے ہو؟ انہاں مسکرا کے آخیا اٹھتی جوانی, مساں پھٹدیاں پئیاں نے, اٹھتی جوانی, بلا دا حسن قاتل جوانی. جبریل کہنے
سونے تین رب نے نبی بنایا ہے. وہ اسماعیل آپ کے باغ آیات کے مطابق 20-25 سال میں اس کی جوانی قاتل شباب بلاد حسن اور سرما برداری کا عالم ہے کہ ہر ویلے اپنے منہ بولے باپ کی خدمت ہی جنم دے. انہیں آخیا میں جبریل ہاں. اسماعیل صاحب نبی 20 سال کی عمر 22 سال کی عمر نبوت مل گئی ہے. نبوت ایڈی جلدی کیوں نہ ملتی؟ پوری امت کے رل کے دعا مانگتی پی سی کہ یا اللہ نبی دے یا اللہ نبی دے. اسماعیل صاحب تسی اللہ کے نبی ہو. اللہ پاک نے تمہیں فریضہ نبوت واسطے منتخب کر لیا ہے. یہ بھیٹاں جڑیاں بکھریاں نے جنہاں دا کوئی چرواہا نہیں اللہ تعالیٰ نے تینوں یہاں بھیٹاں دا آجڑی بنا کے بھیجیا. سانگو انہوں ہدایت کے رستے پہ چلاؤ. ایک جناب اسماعیل جبریل امین دا حکم لے کے آئے. وہ بنی اسرائیل جڑیاں یا اللہ نبی بھیج یا اللہ نبی بھیج. آپ نے فرمایا بنی اسرائیلیو میں اللہ دا نبی جے میں اللہ دا نبی جے. یہ جڑے تسی بت بنائے ہوئے نے انہاں دی پوجا نہ کرو. میں اس خدا دی دعوت دینا آیا جس رب دی دعوت حضرت موسیٰ کلیم اللہ دیندے رہے، جس اللہ دی دعوت جناب ہارون دیندے رہے. میں اللہ دا نبی ہاں میں اللہ دا نبی ہاں. میری نبوت تے ایمان لے آؤ. چاہیے سی نا کیوں خوش ہوں بھی آپ نبی منگتے رہے سن اللہ کو. کہنے لگے جناب گل بڑی محلے نظر ہے بھی تھی آدھے اسی اللہ دے نبی ہاں. ایڈی جلدی تمہیں نبوت مل گئی ہے گل اکل چ نہیں آتی. 20-22 سال تاری عمر ہے نہ تجربہ کاری کی عمر. پھر وہ پہلا نبی منگتے رہے ہیں بھی یا اللہ نبی دے نبی دے. جب اللہ نے نبی دیتا خود اللہ کے نبی چنایا ہے 20-22 سال تک جی نہ ایس عمر کا جوان جان نبی. دیکھو جی جوانی دیوانی ہوگی اس عمر چ نبوت. دسو اج تک کوئی نبی ایڈا جوان نبی آیا ہے؟ انہیں کہ جناب گل لے دعا ضرور مانگتے رہے ہیں پر سانو تاری نبوت کی شبہ ہے ایڈی جوانی 20-22 سال کی عمر ہے تھی آدمی میں اللہ کا نبی ہاں. آپ نے فرمایا گل سنو اللہ تعالیٰ جنوں چاہے جدوں چاہے نواز دے. وہ عمر دی کوئی قید نہیں بس میرے رب کی عطا ہے. خدا تعالیٰ نے مینوں اس ذمہ داری واسطے بھیجا ہے کہ میں تہاڈی رہنمائی کراں. انہیں آخیا جناب یہ دسو جے اللہ دے نبی ہو تے پھر نبی بادشاہ مقرر کرتے ہیں. نبی بادشاہ مقرر کرتے ہیں. ساڈا سلطان کوئی نہیں ساڈا حاکم کوئی نہیں ساڈا بادشاہ کوئی نہیں تے نبی بادشاہ مقرر کرتے ہیں. امت بھی آخیا جے تسی اللہ دے نبی ہو ساڈا کوئی بادشاہ مقرر فرماؤ. تفسیراں وچ آوندا ہے بنی اسرائیلیاں وچ رواج سی کہ حاکم وقت دا تعین اللہ دا نبی فرماتا. آپ نے فرمایا اچھا میں بادشاہ واسطے دعا کراں گا اللہ دی بارگاہ وچ خدا تعالیٰ میری رہنمائی کرے میں تواڈے سے بادشاہ منتخب کراں گا. شموئیل علیہ السلام رب دی بارگاہ وچ سر سجود ہو گئے. مولا قوم امت میرے کو بادشاہ بھی منگتی ہے. مولا میں سلطان مقرر کرنا ہے نہ حاکم کوئی نہیں. یہ بیچارے پچھے ہوئے قوم امالکا دے ظلم و ستم دا شکار ہو رہے ہیں. یا اللہ بادشاہ مقرر کرنا ہے مولا رہنمائی کر. اللہ کریم دی رحمت نے جبریل نو بھیجیا. جبریل علیہ السلام نے ایک عصا مبارک دیتا ایک ڈنڈا مبارک دیتا. فرمایا یا حضرت اے ڈنڈا لے جاؤ پوری بنی اسرائیلی قوم جڑے تہاڈی خدمت وچ آوندے نے انہاں دے کپ ناپنے شروع کر دو. جڑا اس ڈنڈے دے برابر آئے گا نا اللہ کریم فرما دے بادشاہ ہو گئی. وہ اللہ جانے وہ ڈنڈا کیڈا سی. کچھ تفسیراں وچ آوندا ہے کہ وہ عام انسانی قد نالوں زیادہ لمبا سی. جڑا فرض کرو اگر اس زمانے تسی ایوریج کڈو گے جی 7 فٹ جوان ہوندے سن اوسط. اس زمانے کے نال شارٹ کٹ ہوتا جا رہا ہے نا. زمانہ شارٹ کٹ ہو رہا ہے قد بھی شارٹ کٹ ہو رہے ہیں. پہلے زمانے چ طویل القامت دراز قامت لوگ ہونے ہوں آ گیا شارٹ کٹ زمانہ. فرض کرو 7 فٹ کا وہ ایوریج سی تو تفسیرہ چاہتا وہ ڈنڈا تقریباً 9 فٹ کا. یہ مطلب ہے کہ وہ قد امت
غیر معمولی نمایاں ہونا چاہیے. ایک ڈنڈا تا کیتا جبریل نے کہ حضرت جہاں آتا نا بنی اسرائیل ناپو قد ناپنے شروع کرو. جہاں ڈنڈے کے مطابق پورا آ گیا نا وہ بادشاہ اللہ کی طرف. دوسرا یا حضرت بیت المقدس کا تیل مبارک جڑا شمع وچ پا لیا جاتا ہے ایک بوتل وچ پا کے کول رکھ لو. وہ جڑا رب کی طرف بادشاہ مقرر ہوئے گا جس نے تہاڈی خدمت وچ آئے گا تے اے بیت المقدس کا تیل اس بادشاہ دی بو پا کے تیل وچ جوش آ جائے گا. شیشی وچ تیل جوش کھان لگ پائے گا. اور ایک روایت وچ آوندا کہ وہ تیل جس نے جوش کھائے گا تے شموئیل نبی نالے جوش کھائے گا نالے تواڈے اوتے رحمتاں بھیجے گا. میں دو نشانیاں دیکھیاں وہ آ گئے بیت المقدس. میں گل بھول گئی کہ روایت ہوں دیکھو خدا تعالیٰ نے بے نیازیاں. اللہ تعالیٰ کتنا بے نیاز ہے تے حکیم مطلق خدا دی ذات. اسے امت وچ ایک معاشقی بعض روایات بھی چاہتا ہے معاشقی بعض روایات بھی چاہتا ہے چمرنگ چمڑا رنگن کا کاروبار سی باپ کا. وہ چمرنگ تے معاشقی انہوں کا خچر گواچ گیا. پیو پتر خچر لبتے پے خچر لبدیا مضافات جو لبدیا شہر چائے تے شموئیل علیہ السلام کا گھر کول سی. پیو کہنے لگا پترا یہ اللہ کے نبی کا گھر ہے تے نبی ہوں ہی وہ ہوئے جڑا لکیاں چھپیاں گلاں دا سڑ رہا ہے. تے اس نبی نو جا کے پوچھنی ہے یا حضرت دسو خچر کتنے ساڈا. وہ چمرنگ دا بیٹا تے ماشکی دا پتر جس نے حضرت شموئیل دے بیڑے بڑیا اپنے خچر کا پتا پوچھن تو تفسیراں بھی چاہتا ہے وہ تیل جڑا سی نا جوش کھان لگ پیا اللہ کے نبی تے درود پڑھن لگ پیا. تیل وچ جوش آیا تیل وچ جوش آیا. اللہ دے نبی نے مسکرا کے آن والے نو جس نے ڈنڈے لڑنا پیا پوری امت وچ ڈنڈے دے برابر کوئی نہیں سی. او آن والا اجنبی جڑا خچر تلاش کرنے واسطے آیا حضرت شموئیل دیاں لباں تے تبسم کھیل گیا. تیل نے بھی جوش کھا لیا تے آن والے دا قد ڈنڈے دے رہن مطابق. انہاں کہ واہ سبحان اللہ. اور پتر جی خچر لبن آئے ہو وہ تسی کھوتا لبدے پے ہو ساری قوم تہانوں لبن ڈئی ہے. تسی بادشاہ ہو او بادشاہ ہو تسی بادشاہ ہو. او خچر دیکھو رب دی بے نیازی. ایک جانا تور تے اگ لین رب نو نبوت عطا فرما دی. گئے تور تے اگ لین تے اللہ نے نبوت دا تاج پا دیتا. اے آیا خچر لبن تے اللہ تعالیٰ نے سر تے بادشاہ دا تاج رکھ دیتا. انہاں آخیا جناب تسی بادشاہ ہو تسی بادشاہ ہو. انہاں آخیا حضور میں غریب خاندان کا چشم و چراغ میں چمرنگ دا پتر میں چمرنگ دا بیٹا میں ماشکی دا بیٹا. معاشرے وچ میری عزت کوئی نہیں معاشرے وچ میرا مقام کوئی نہیں. حضور میں بادشاہ کنج ہو سکنا وا. اللہ دے نبی نے مسکرا کے آخیا جب رب کرم کرم پہ اتنے آئے وہ ساتاں تے رنگ تے نسلاں نہیں ویکھدا. او چاہے تے سرے نو نواز دے چاہے تے یتیم نو نبیاں دا سردار کر دے. کل دوستو یہ بادشاہ بن گئے. انہاں دا اسم گرامی تفسیراں وچ آوندا ہے جناب طالوت رحمت اللہ تعالی. اے طالوت اور جالوت کا جو واقعہ ہے قرآن اے طالوت رحمت اللہ تعالی علیہ سن. طالوت اے جڑے ڈنڈے دے قد دے برابر آئے ڈنڈے دے مطابق. انہاں کہ جناب تسی تے بادشاہ ہو. انہاں کہ یا حضرت میں چمرانگ دا پتر میں ماشکی دا پتر معاشرے وچ میں تیسرے درجے دا شہری ہوں. او مینوں بادشاہ پہ بنا دے ہو. ہن سنو قرآن پاک اللہ کریم فرماندے نے جس لے نبی امت وچ آئے نبی نے آخیا وقال لهم نبيهم ان الله بعث لكم طالوت ملكا. او بادشاہ منگن والے ہو انہاں آخیا جی نبیوں تے بادشاہ مقرر کرو. اللہ دے نبی نے آخیا قال لهم نبيهم ان الله بعث لكم
ملکا اللہ تعالی نے تواڈے اوتے طالوت نو ملک بنا دیتا ہے بادشاہ بنا دیتا ہے اللہ تعالی نے مبعوث کیتا ہے رب باس کہندے نے عربی زبان وچ بھیجنا قد باس لکم باس فارس عربی زبان وچ کہندے نے بھیجنا اگر حضور دی بعثت مبعوث ہونا جنوں بھیجیا جائے وہ بھی انسان جناب بادشاہ مقرر کرو تے اللہ دے نبی نے آکھیا اور رب تعالی نے قد بعث لکم طالوت ملکا ایک چنیا نہیں گیا لبیا نہیں گیا بھیجیا گیا یہ بادشاہ تو اور قرآن پڑھ کے دیکھو یہودیوں کا مزاج یہودیوں کا کردار یہودیاں کیا یا سرکار انا لہ الملک علینا حضور ساڈے اوتے حکومت کنج ہو سکتی ہے ونحن احق بالملک منہ اسی حکومت دے زیادہ حقدار اسی لاوی دی اولاد کوئی یہودا دی اولاد کوئی لاوی دی اولاد اسی یعقوب علیہ السلام دی نسل وچوں اے غریب دا پتر غریب دا بال راکا پیچھے ہی کوئی نہیں اے چمرنگ دا پتر اے ماشکی دا پتر اسی یہودا دے بیٹے اسی لاوی دے بیٹے انا یکون لہ الملک علینا ساڈے اوتے حکومت کی ہو سکتی ہے وَنَحْنُ أَحَقُّ بِالْمُلْكِ مِنْهُ اے دے بہتے تے اسی حقدار حضور ساڈے وچوں کسے نوں بنا دیندے سونے بھی موجود سن دولت مند بھی موجود سن وَلَمْ يُؤْتَ سَعَةً مِّنَ الْمَالِ انہاں آکھیا یا حضرت اے تے مال بھی کوئی نہیں اے تے بینک بیلنس ہی ہے یا سرکار اے تے بینک بیلنس ہی کوئی نہیں نہ دی بزنس نہ دی زمین نہ دا کاروبار نہ دی کوئی فیکٹری نہ دے کوئی مربے نہ دا کوئی اگا نہ دا کوئی پیچھا اے سرکار چمرنگ دا پتر تے یا حضرت ماشکی دا پتر اسی وڈیرے اسی زمیندار اسی آل اولاد والے اسی اگے پیچھے والے اے بادشاہ بنایا ہے ساڈے تے یہ یہودی دی سوچ بنی اسرائیلی جڑے خدا دی مخلوق قوم ہے بنی اسرائیلی دی سوچ رنگ نسل اور معاشرے دی فرقہ بندی معاشرے دی امتیازات اگر سچی امت ہوندی سچی قوم ہوندی تو کہندے رب دے نبی نے مقرر کیتا ہے غریب ہے بھاویں امیر ہے تے بادشاہ ہے انہاں کہ نہیں جناب انا یکون لہ الملک علینا الملک علینا الملک علینا ساڈے تے شاہی کرے الملک علینا ساڈے تے راج کرے اسی داوی دے پتر اسی یہودا دے پتر اسی شمون دے پتر ساڈیاں زمیناں ساڈے کاروبار ساڈے کھوہ ساڈے مربے اے ماشکی دا پتر نہ یا حضرت اینو دل نہیں تسلیم کردا حضور اسی نہیں مانتے اینو اسی بادشاہ نہیں مانتے اے جے بنی اسرائیلی دا مزاج تو دعا کر خدا تیرے مغز وچوں بھی بنی اسرائیلیاں سوچا خدا تو بھی یہ بس سوچ رہے تو یہ کو ملنا نہ معلوم کوئی اگا پیچھا یہ بینک بیلنس ہوئے او تو دولت ویکھنا تو مال ویکھنا تے قرآن پڑھ کے ویکھ پتہ نہیں اللہ دے نبی نے کی فرمایا انہاں آکھیا بینک بیلنس نہ ویکھو ایدا حسب نسب نہ ویکھو ایدی جائیداد برادری نہ ویکھو اللہ دے نبی فرمانے نے زادہ فی العلم والجسم اللہ تعالی نے اینو علم دی دولت عطا کیتی ہے تے حسن دی دولت عطا کیتی ہے اے طالوت جڑا میں بادشاہ مقرر کیتا ہے بھاویں مال اے کول ہے نہیں اے دے کول جائیداد کوئی نہیں لیکن زادہ فی العلم والجسم اللہ دا نبی فرماندا ہے رب نے اینو علم دتا ہے رب نے اینو علم دتا ہے معلوم ہویا قرآن دا تصور تے اے وے رنگ نہ ویکھی نسل نہ ویکھی حسب نہ ویکھی نسب نہ ویکھی برادری نہ ویکھی اپنی قیادت دا جدو انتخاب کرن دا مرحلہ آوے علم رکھیا کر علم
زادہ بسطتن فی العلم والجسم. اللہ فرماندا تو برادری وینا پہ اے للاری دا پتر ہے، اے چمرنگ دا پتر ہے، اور رب نے اینوں علم دی دولت عطا کیتی ہے تے جسم دا حسن عطا کیتا ہے. ایمان نال دسو کجرا والے تے مسلمانوں، کیا کجرا والے دی سوچ تے بنی اسرائیلی دی سوچ وچ کوئی فرق ہے؟ اللہ دے نبی نے آخیا تو برادری نہ ویکھ، علم ویکھ. جدے کول علم دی دولت ہوئے گی، قرآن دی رول بادشاہ دا حاکم ہوئے جڑا علم رکھے، تو انے برادری دا ہوئے. پاویں سانی ہے تیری برادری دا، تو انہوں ووٹ دینا ہے. شرابی ہے تیری برادری دا، تو انہوں ووٹ دینا ہے. چوہیاں دے اڈے کھولے نے تیری برادری دا، تو اسے ووٹ دینا ہے. اے سوچ بنی او تابوت جنوں سامنے رکھ کے اللہ دے نبی فتح دیاں دعاواں منگدے سن. او تابوت جے وچ سکینہ سکون قلب بنی اسرائیلی موڈیاں تے چک کے میدان جہاد وچ تابوت نو اگے رکھ دے سن، تکبیر دا نعرہ مار کے تابوت نو سامنے رکھ کے دعاواں منگدے سن. او تابوت نلائکو تہاڈیاں نلائکیاں نال امالکا والے کھو کے لے گئے سن. او تابوت تہاڈے وچوں نکل گیا. او تابوت کی سی؟ میں تو ورڈ کیتا ہے. تابوت وچ موسیٰ علیہ السلام دی پگ، موسیٰ علیہ السلام دی پگ، ہارون علیہ السلام دی پگ، موسیٰ علیہ السلام دا سوٹا، موسیٰ علیہ السلام دی تورات شریف دیاں کچھ تختیاں تے 1,26,000 پیغمبراں دیاں تصویراں دا البم قدرت والوں بنیا. اے ساڈے تابوت دے وچ 1,26,000 پیغمبراں دیاں تصویراں دا البم شریف. آدم علیہ السلام تو لے کے ساڈے آقا مولا تک ہر نبی دی تصویر رب والوں، ہر نبی دی تصویر. اور تفسیراں وچ آوندا ہے جڑی حضور دی تصویر سی نبی آخر الزمان دی، اس تصویر وچ رحمت للعالمین جماعت کرا رہے نے، چارے یار پیچھے نماز پڑھدے پے نے. پہلیاں نبیاں دیاں کلیاں دیاں تصویراں، نبی آخر الزمان دی امت دی بھی نال تصویر. او صندوق وچ ایک تے البم ساڈے نبیاں تے تصویراں دا، موسیٰ علیہ السلام دا سوٹا، موسیٰ علیہ السلام دی پگ، ہارون علیہ السلام دا کرتا. اے سن وچ تبرکات. اے نلائق بنی اسرائیلی جسلے اہل نہ رہے انہاں دی عزت کرن دے قوم امالکا نالے پھینٹی کر کے نالے تابوت کھو کے تابوت چلا گیا مشرکاں کول. ایمان نال دسو ہوے مشرک تے نبی دی پگ دی عزت کر سکدا ہے؟ ہوے مشرک نبی دے سوٹے دی عزت کر سکدا ہے؟ ہوے مشرک نبی دے تبرکات دی عزت کر سکدا ہے؟ ایک قومی امالکا وچ جدوں صندوق آیا، تفسیراں وچ لکھیا انہاں ظالماں نے اس صندوق نو جڑا رحمتاں والا صندوق سی، برکتاں والا صندوق، نبیاں دیاں تصویراں جدے وچ موسیٰ علیہ السلام دے نالین جدے وچ، اس صندوق نو ظالماں نے ناپاک جگہ تے لیا کے سٹ دتا. اور پوری قوم امالکا نے حکم دیتا کہ جنہیں پیشاب کرنا ہے ماد اللہ اس تابوت کو لا کے کرے. او دنیا دے کتے جسلے گستاخیاں لگے کرن، اللہ دے نبی دی پگ دی جدو توہین ہون لگی، اللہ دے نبی دے نالین دی جدو توہین ہون لگی، اللہ دی غیرت جلال وچ آ گئی. اللہ نے فرمایا ظالمو بڑا راج کر لیا جے، بڑی حکومت کر لئی جے، ہن میرے یاراں دیاں نشانیاں مٹان لگی ہو. ظالمو تہاڈی حکومت مک کے رہے گی. ایک روایت وچ آوندا ہے اللہ تعالیٰ کی طرفوں عذاب یہ آیا جیڑا اسے قضائے حاجت واسطے آوندا ہے انہوں بواسیر ہو جاندی، پیشاب کی بیماریاں، مختلف بیماریاں لگ جاندی. 5-6 پنڈ جدو کٹھے پھڑے گئے نا بیماری وچ تو انہوں نے وڈکیاں بہ کے آخیا یارو وہ یہ صندوق ہے جڑا اسی کھو کے آندا ہے بنی اسرائیلیاں کو، یہ بیماریاں جڑیاں پین پئیاں نے اسی یہ توہین پہ کرنی ہے، یہ صندوق کو جان چھڑاؤ. ادھر یہ میٹنگ کرن دے نے جان چھڑاؤ، تے ادھر اللہ دا نبی پہ فرماندا ہے کہ اس بادشاہ دی نشانی اے جے کہ وہ جڑا صندوق کھس گیا سی نا وہ اللہ نے تمہیں پھیر دے. طالوت کی نشانی حکومت دی ہے وہ صندوق آ جائے گا، صندوق آ جائے گا، تحملہ الملائکہ، فرشتیاں نے انہوں چکیا ہونا ہے. ادھر امت
انتظار نہیں کر دیے تابوت دا. ادھروں قومی عمالکا نے ڈر کے ایک خچر گڈی تے رکھیا تابوت جناب کدیاں ماریاں سوٹیاں کٹو اپنے پنڈ چو تے مین روڈ تے چاڑ دیتا بغیر کسے بغیر ڈرائیور دے گڈی چلن رہی تے تابوت ہی آتے پے. انہاں آخیا جان چھڑاؤ جو بیماری آتی گستاخی کی وجہ آتی پی ہے ان کٹو اپنے بچوں. ادھر حضرت شموئیل علیہ السلام دے امتی تابوت اڈیکن ڈے تفسیراں وچ آوندا ہے انہاں جان چھڑائی تے اچانک اللہ دے نبی نے مسکرا کے آخیا طالوت دی بادشاہی مسلم ہو گئی جے آؤ ویکھ لو تابوت آوندا پیا. تابوت تشریف لے آیا اللہ نے کرم کیتا نبی بھی مل گیا اور تابوت بھی مل گیا جہاں برکتاں نال فتح ملتی ہوں سی. ہن جسلے یقین کامل ہو گیا انہاں آخیا یا حضرت تسی نبی ہو طالوت ساڈے بادشاہ نے اساں ہن جنگ کرنی ہے لڑائی کرنی ہے یا سرکار حضور جنگ لڑنی ہے حکم کرو فوجاں تیار کریے. لوڑی بنی اسرائیلی خوش ہو کے سرکار حکم کرو اسی تیاری کریے